4 منٹ دا تسی ہور چلنا اے۔ خرم بھائی۔ پارٹی میرے کول ہور ای اے۔ ساڈا گنگو آئی اے۔ ناراض نہ ہو تاں اکھ دے موتی ترٹی سنگت دے تاج اچ جڑ لئیں۔ ہائے۔ رلے گزرے وقت دا منہ دے کے جٹ نال نصیب دے لڑ لئیں۔ لڑ لئیں۔ مڑ پھول کے درد کتاب پرانی، ارمان دی اگ اچ سڑ لئیں، کسے وسدے وقت دی قبر اتے دیو حکم تاں فاتحہ پڑھ پڑھ لئیں۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ آہا، کیا کہنا۔ جی بھائی رمضان۔ کہ اسیں کوئی نال معاشرہ ضروری ہے جی۔ جی ہاں۔ کہ اسیں اپنا، خان صاحب، با خدا، اسیں اپنا دین بھلا بیٹھے دنیاوی ہار تے جیت اچ۔ صحیح بات۔ اسیں اپنا دین بھلا بیٹھے دنیاوی ہار تے جیت اچ۔ ہاں۔ سن مشرقی رسماں بھل گئیاں ہن، پھس گئے آں مغربی ریت اچ۔ ریت اچ۔ سن مشرقی رسماں بھل گئیاں ہن، پھس گئے آں مغربی ریت اچ۔ تے دل ساڈے بن گئے بت خانے، ہاں۔ کن رجھ گئے سر سنگیت اچ۔ کوئی ہک ادھ کلمہ کیف ہے پڑھدا او، جداں ملدی ہے بانگ مسیت۔ مسیت اچ۔ کیا بات ہے، کیا بات، کوئی شک نہیں۔ ہک ادھ کلمہ کیف ہے پڑھدا، جداں ملدی ہے بانگ مسیت اچ۔ وڈی مدت دے بعد اج کرم کیتئی جی، آیا ست بسم اللہ۔ ہائے۔ رکھ قدم غریب دی جھگڑی وچ، لاہ سٹے عمر دا گلہ۔ ہاں۔ تے بہوں چر ہنجواں دے کڑ دے وچ اکھیں شودیاں کٹیا چلہ۔ ہاں۔ سائیں ہو کے درد رلا سٹے یا کسے دیس دے آ بزدلا۔ بزدلا، کیا بات ہے جی، کیا بات ہے۔ گل ہکو ہک کرن دا عادی ہاں۔ ہاں۔ میتھوں جڑدیاں نہیں تمہیداں۔ واہ واہ، واہ واہ۔ جداں دل دی جائیداد چوں آکھ چا کیتے او میتھوں کھوہ کے سجن رسیداں۔ ہاں۔ تے کیویں خوشیاں دے پیغام گھلاں۔ ہاں۔ کیویں جوڑے درد خریداں۔ ہاں۔ دکھ واریاں جان بنائی بیٹھے، دس کون مناوے۔ عیداں۔ کیا بات ہے، کیا بات۔ وکھریاں سنگتاں نکھڑ گئیاں، ساڈے بچ گئے تھر اساں ماتمیاں۔ ماتمیاں۔ تے ساڈے دل مجروح، ساڈی اکھ پرنم، ساڈا دامن تر اساں ماتمیاں۔ ماتمیاں۔ پیا درد گواہیاں دیندا اے۔ ہاں۔ بے رونق گھر اساں ماتمیاں، شکریہ تیرے آون دا، پر عید فطر اساں ماتمیاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کیا بات۔ او جی، بند کر لو، ٹچ یاد آ گیا جی۔ کوئی نہیں، کوئی نہیں، چلن دیو، ویڈیو بندی پئی۔ تے او کو چوہدری آئے نا جی۔ جی ہاں۔ اس رکھی ہوئی آئی کتی۔ کتی گرم ہو گئی۔ چول ماری ہے سرے والی۔ یار، قطع کلامی معاف۔ نہیں، نہیں، منڈیا، منڈیا، منڈیا۔ اے وی۔ بہر کیف، میتھوں توں ڈاڈھا ہے۔ ابرار صاحب فرما گئے تے او تیتھوں وی ڈاڈھے۔ ہاں۔ نہیں، کتی ہلاون دیو جی۔ پک لگسی آ جدن نبھائیسیں۔ ہاں۔ میرا دعویٰ ہے ہر ہنج ڈھان توں پہلے سد ہسڑ کے روز مریسیں۔ مریسیں۔ تے تیں ہنے تائیں میں ابرار منایا۔ ہاں۔ ہن کوئی نہیں منانا۔ اوداں خود انصاف کریسیں۔ کداں کیڈے لگدن زور مناون تے او جداں رٹھے او سجن منے۔ منیسیں۔ ہائے، ہائے، ہائے۔ او جناب، کتی گرم ہو گئی، چوہدری صاحب ہوراں نوکر نوں سدیا۔ بھائی، اے کتی بیلیا گرم ہو گئی تے اینوں لے ونج فلانے پاسے کتا کھلے ای۔ خان ہوراں سدے ہوندے نے۔ اگلی گل تاں توں جاندا ہے نا۔ اچھا۔ تے نال اس نا لیٹر پٹرول دا وی دتا۔ ہاں۔ اس آکھیا جی، پٹرول کس واسطے؟ اچھا۔ اس آکھیا اس واسطے ہی بھائی، اے نا کتی دی سار تے توں سٹیندا لگیا وینا ہے۔ جے ایہدے مشک توں نا دوئے کتے جیہڑے نا او نہ آسن، پراں دور رہسن تے تین لے ونجنی سوکھ ہو گئی۔ ہاں۔ اس آکھیا چلو ٹھیک ہے۔ او قلعے دو توں بعد نا اوہو کم اوہدے نال کریندا گیا۔ خیر، اتھے اپڑ گیا جتھے کتے دی ڈس ہاسوں۔ اگاں واللہ اعلم او بندہ کوئی نہ ملیا، یا کتا کوئی نہ ملیا، یا کتا ہا ہی کوئی نہ۔ قصہ مختصر، مایوس ہو کے پچھاں ہٹ آیا۔ راہ تے کے کم ہویا، پٹرول مک گیا۔ اچھا۔ جس ویلے مک گیا، او جان دوئی ہوا اڑائی کتیاں نوں۔ او ہک جیہا ڈگ جیہا کتا تے او آ کے جڑ گیا۔ اچھا۔ جس ویلے او جڑ گیا نا، ہن او سوچیا اے، جی تے چھوڑاں دے میں دروہ کے کیویں لے ونجاں؟ اے تاں ٹائم لگنا ہے۔ میں کہیں پچھاں ولدی دیواں۔ او جناب پٹرول مک گیا، اس جناب پچھاں آ گیا۔ چوہدری ویکھے تے اس آکھیا بھڑیا تے آپ آ وڑیا تے کتی کدے یا؟ اس آکھیا صاحب جی، جیہڑا تساں پٹرول نہ ہی دتا، او مک گیا ہے تے کتی پچھوں تو چین ہوئی آندی۔ نہیں، نہیں، لائیو کوئی نہیں، ویڈیو بندی پئی۔ اے بس وچ ٹوٹا کٹ لساں۔ جی صغیر بھائی۔ جناب، ہک بندہ ہا تے اس نوں حج دا بڑا شوق آ۔ اچھا۔ او غریب آدمی آ۔ اس وسیب وچ آکھیا لوکاں نے، میری امداد کرو، میں حج تے وینا۔ ہاں۔ اوہدی امداد اتنی ہے کوئی بھئی جیلے کراچی اپڑے نا تے بحری جہاز تے ویندا تے پیسے مک گئے۔ اچھا۔ اس ہن ایہہ سوچیا بھئی ہن پچھے ہٹاں تاں وی لاہت ہوندی بھئی تھائیں گزارا کرینداں، کوئی دیہاڑی دپی کریساں، کھاندا پیندا ودا رہساں۔ ہاں۔ جیلے حاجی ہٹسن نا، نال ہک ہار پا کے تے گھر وگ ویساں، کہیں کیہڑا پتہ بھئی حج کیتی سی یا کائی نہیں سی۔ جی ہاں۔ او خیر ودا رہیا، اس کجھ وقت گزاریا اتھے، جیلے حاجی ہٹے انتظار اچ رہیا۔ او انہاں دے نال اتھوں اس ہار شار لے تے پائے اس تے گھر آ گیا۔ او ہن اس لے ویندے ہن پنجاں چواں دہاں ٹھٹھیاں چوں ہک ادھا بندہ ویندا، ہر بندہ تاں ویندا کوئی نہ۔ ہاں۔ او جیہڑا بندہ اوہدے کول آ کے پچھنا بھئی حاجی صاحب کائی اتھوں دی گل سنایو۔ ہاں۔ او آکھے اتھے کسے چیز دی کمی کائی نہیں، ہر شے نور و نور ہے، اللہ دیاں رحمتاں وسدیاں پیاں۔ او دو دیہاڑے تے اسے گل تے سمر آر ہک بندہ حرامی آ گیا۔ اس آکھیا، حاجی توں کائی ہور گل تاں پچھاں۔ اس آکھیا بھئی حاجی صاحب، ایہہ دسو بھئی حجر اسود دا بوسہ لیا ہے؟ ہاں۔ او جنے چبلا، او تے ساڈا ہانڈی وال رہیا۔ اس آکھیا کنجرا، او تے پتھر ہے، جنے ہن ہو گیا ہووے تے پتہ۔ ہاں یا مرحوم ہے۔ مرحوم فعل بدی بندہ ہے۔ آیا نا اتھے جیلے دے ہوٹل تے۔ جیلا پٹواری۔ ساہیوال والا، ساہیوال والا ہوٹل والا۔ اوہدے کول جناب ہوٹل تے آیا نا جناب، تے آندا وی نا جیلا چاہ بنا تے آ، موبائل ہی میں دے۔ اس موبائل کڈھ کے دے چھوڑیا۔ او جناب مہر صاحب ہوراں نمبر ملایا، جس ویلے نمبر انہاں ملایا نا جی، تے اگوں کمپیوٹر بول گیا بھئی آپ کا بیلنس ناکافی ہے۔ تے جب جب اوہنوں آہدا جیلے جنے آ لئیے دے نال تے میرے کول ہی آیا۔ نہیں، اس دا تے نہ بھئی، اس دا تے ریکارڈ آ بھئی او لوڈ کریندا، دو وت پیکج نہ دیندا۔ جی ہاں۔ تے میں نہیں کراونا ہوندا۔ جی ہاں۔ اس لیے او اگوں بولے نا، او لہذا ہن کٹ دے بند۔ ہاں، کٹ دے۔ بند ہی نہ کرے۔ جیلا۔ ہاں، جیلا۔ بس۔ جی بھائی صغیر۔ مال غلام درد۔ صغیر بھائی۔ سنائے نے وچ مڑ سرگم تہاڈے پے گیا۔ کوئی اچھی جی کوئی غزل جیہڑی نہیں جی۔ او طارق سنیسی۔ یاد رہی۔ اینوں ریکارڈ کرا شرا سنیندیاں نے تے کول۔ مسلسل قطعہ یاد آیا جی کہ مہربانوں دسائیں قاصد، مہربانوں دسائیں قاصد کہ تیریاں چاگھاں تے ٹوکاں دا حال مر گیا ہے۔ پچھے مرنے دا منظر تاں اے آکھنا ہے، چا چا کے جدائیاں دی سل مر گیا ہے۔ اور موت چوڑے دی مولا ہے رب جاندا ہے۔ تیر جا جا جدائیاں دے جھل مر گیا ہے۔ تیرے پیراں دے نقشے کجیندا ودا، تیرے راہ تے دیوانہ ہے کل مر گیا۔ کل مر گیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیرے جتھے جتھے قدم مبارک لگدے نوں، او خاک شفا سمجھینا۔ ہائے، ہائے، ہائے۔ تیری زیارت اپنے دل کملے دا اکسیر دوا سمجھینا۔ ہائے۔ بھاویں درد اصول توں ہٹ کے ہوندن، تیرے حکم بجا سمجھینا، نہیں ہور گنجائش شریعت وچ، تینوں نائب خدا سمجھینا۔ سمجھینا، کیا بات ہے جی، کیا بات ہے۔ کیا بات ہے۔ نفرتاں تے دل آزاری دا نشانہ ہو گیوم۔ ہائے۔ کچی تند دی تسبیح وانگوں دانا دانا ہو گیوم۔ ہو گیوم۔ تخت نوں ٹھوکر چا ماری کملے دل دی آکھ تے، کہیں دے دل وچ وسدا وسدا بے ٹکانا ہو گیوم۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ بہت اعلیٰ۔ بن کے عامل تے کامل نجومی سجن، تیتھوں نیتاں دے ویکھے ستارے نہ گئے۔ بیڑی آساں امیداں دی بڈدی رہی، تیتھوں تارن دے دتے سہارے نہ گئے۔ نہ گئے۔ میری بے لوث خدمت نوں ویہندا ریہوں، تیتھوں خدمت دے قرضے اتارے نہ گئے۔ ساری زندگی دکھاں دے پیگھے نوں چن، تیتھوں سکھاں دے دتے الارے نہ گئے۔ ہے منافق موافق دا ہکو مکان، ہکے اکھ نال ویہندا زمانہ ریہوں، تیتھوں اپنے بلپے دی ٹولی وچوں چنگے ماڑے دے کیتے نتارے نہ گئے۔ نتارے گئے۔ ہک غزل مینوں یاد آ گئی بھائی صغیر۔ کوئی نہیں، خیر ہے جی۔ او مہر غلام محمد درد صاحب لکھدن کہ رب چا بخشی گھڑی ہک مثالی جئی، ہک ملاقات ہوئی اے نرالی جئی۔ چہریاں تے مسلسل اداسی جئی، دل دھڑکدے جئے، اکھ پیاسی جئی۔ اور لکھدا ہے بھئی ہا مقدر دوہاں دا نرالا جیہا۔ صغیر بھائی، مل کے وی خشک ہونٹھاں تے تالا جیہا۔ میں ادب توں بلاون توں ہردا رہیا، او زمانے دی نظراں توں ڈردا رہیا۔ اس عبادت دے وچ وی خلل پے گیا، ہائے مجبوریاں دا دخل پے گیا۔ نوکر ہک پاسے، میں پاسے، سائیں ٹر پیا، میں کدائیں ٹر پیا، او کدائیں ٹر پیا۔ اکھ دا ماتم دوہاں پاسے ہوندا گیا، میں وی روندا گیا، او وی روندا گیا۔ کیا کہنے، کیا نہیں۔